بڑے دن ہو گئے نیں میں بابے چھپاری کول نئیں گیا، تے ذرا ویکھاں، چکر شکر لاواں بابے چھپاری کول، کتھے آ اج کل۔ ایہہ تے سامنے بیٹھا بابا چھپاری۔ بابا خیر آ؟ یار، خیر تے نئیں گی۔ ہاں۔ کداں بیٹھے ہو اتھے؟ یار، کیویں بہنا؟ اوہ میرا بھرا نئیں گا؟ بھرا تاں، ہاں ہاں جی، سمجھ لگ گئی، چودھری۔ آہو، چودھری۔ اچھا، اچھا، اچھا۔ اوہنے ابے نوں کوئی غلط پٹیاں پڑھائیاں ای۔ ہاں۔ اوہناں نے بھا جی میری جنانی نوں غلط پٹیاں پڑھا پڑھو کے اوہنوں گھروں دتا کڈھ، اوہدے بھیج دتا ماں پیو دے۔ تے ہن میرا گھر جان نوں دل نئیں ڈیا کرن۔ آہ کوئی گل اے یار کرن والی؟ ہن چٹی داڑھی میری ہو گئی، بڈھے وارے، اوہنوں گھروں کڈھ دتا۔ ہن توں مینوں دس، میں جاواں کدھر؟ اوئے ہوئے، ایہہ تے بڑے افسوس والی گل۔ جو ہور باہر شادی کرا لا فیر۔ یار، ایس عمر چ مینوں کیہنے دینی اے شادی، اوہ بیگم مطلب کہ۔ دوسری گل ایہہ کہ میں یار اوہناں زندگی گزاری بیٹھا ہاں۔ اوئے ہوئے ہوئے، یار ایہہ تے ماڑی گل۔ کوئی گل ہووے نا، فیر ایہہ تے چلو کوئی میں اوہنوں چھڈدا وی چنگا لگاں، کوئی گل وی کوئی نئیں۔ چلو تیرا کر دیں، جے تے بندے ہیگے نیں، دوسری شادی کر لا بابا۔ او جان دے یار، جا چلا جا، اٹھ کے، میرا اگے بڑا دماغ خراب ہویا۔ دوسری شادی۔ دوسری شادی کر لا۔ چلو یار، چودھری نال میری وی یاری ہے۔ تے رہن دے یار چودھری نوں، سارا پسات اوہدا آ۔ کوئی نئیں بابا، میں کہنا اوہنوں فون کر کے کہنا یار، تیرا ہنے مسئلہ حل کر دیاں یار۔ اٹھائیے نا۔ ہیلو۔ السلام علیکم چودھری صاحب، کی حال چال نیں؟ ٹھیک ہو؟ یار ایدھر تسی کی آ پایا ہویا بابے نال یار؟ اک تے یار اس بابے سپاری نے نا کوئی ڈک ذلیل کیتا ہویا نا، جگہ جگہ۔ ہن ویکھ، اوہ لانگڑو جو کولوں، کرلو کولوں، اوہنوں اوہدے کول فون کراتا، اوہ جیہڑا بندیاں چ بندہ نئیں ہیگا یار۔ ہاں بھئی بابا سپاری۔ ارے چودھری، کی حال چال اے؟ کی باندرا جیہا، کی رولا تینوں؟ کی ہویا؟ بیٹھو یار، بیٹھو، بیٹھو، بیٹھو۔ بابا، تینوں کی مسئلہ یار؟ یار، مسئلہ مینوں کی اے؟ ہاں۔ ویرے، مسئلہ تہانوں آ، مینوں تاں کوئی نئیں۔ مینوں میری جنانی چاہیدی اے بس، مینوں بہتیاں گلاں نئیں۔ سمجھ آئی آ؟ مینوں ہور گلاں نئیں۔ یار، کدی تسی الزام لاؤندے جے، ایہہ جی ہیگا رن مرید آ، ایہہ جی آہ کم کردا، ایہہ اوہنوں چنگے کپڑے لیا کے دیندا، آہ مالک۔ یار، میں جو مرضی کراں، میرا مسئلہ نا۔ میں ہیگا یار، میں مندا میں ہیگا۔ کیوں رن مرید کیوں کر؟ میری مرضی۔ برادری نک وڈھایا ہویا آ۔ یار، اگے تہاڈا نک ہیگا جیہڑا ہن میں وڈھاتا؟ ہے نک توں۔ ماشاءاللہ، نک ہیگا۔ چاہیدا اوتھے کہندے اوہ بابا سپاری رن مرید، بابا سپاری رن، اوہ کٹواتا آ۔ جیہڑا باقی سی اج توں ایہہ کول میرا نک کٹواتا۔ یار، اوہنوں میں تاں نئیں دسیا، اوہ آیا اتھے، اوہنے مینوں دسیا، کہندا گھر کیوں نئیں جاندا؟ میں کہیا میں نئیں جانا۔ کیوں نئیں جانا؟ نئیں جانا میں۔ چل اٹھ، گھر چلیے۔ نئیں، میں نئیں جانا، میں اوہ کن والی چلھی تے رہ لاں گا، گھر نئیں جانا۔ جنانی لے آؤ۔ میری سن لے گل۔ ہاں جی۔ توں ہیگا وڈا تے تینوں اودوں کہندا سی بابا ویاہ ہور کر لا۔ نئیں، میں نئیں کرنا ہور۔ اک تے تیری اولاد کونی۔ نہ ہووے یار۔ کیوں نہ ہووے یار؟ نہ، کوئی گل نئیں۔ اچھا، تیرا ساڈے نال نئیں نا گزارا؟ نئیں۔ توں اڈ ہو جا۔ میرا حصہ دے مینوں۔ کیہڑا تیرا حصہ دئیے تینوں؟ ابے نوں کہہ میرا حصہ مینوں دے دیوے۔ جا کے ابے کولوں منگ۔ نئیں، جدوں گل توں شروع کیتی آ تے توں فیر دونوں حصہ لے کے۔ نئیں، مینوں میرا حصہ لے کے دیو۔ اڈ ہو جا۔ ہاں، نئیں، حصہ لے کے دیو۔ میں نا تینوں ویکھ لے ٹھنڈے پانی چ، اتھے تینوں دیاں گا گوتے۔ یار، تسی مینوں مار دیو، جو مرضی کرو، مینوں میری جنانی لیا کے دیو گے تے میں گھر جانا، نئیں تے میں نئیں جانا۔ میں تینوں نا تھوڑا جیہا نا چیک کراواں میں گوتے کیویں دینے۔ گوتے توں اوئے، اوئے یار، بابا مان جا یار، مینوں گوتے دے گا۔ نئیں بھائی، میری جنانی ہوئے گی تے میں جانا۔ کی اے یار، مان توں مان یار۔ یار، میرے تے تسی سارے مر جاؤ۔ یار، جدوں میرا زندگی دا ساتھی کوئی نئیں نال، میں کراں۔ توں اٹھنا یا نئیں؟ نئیں۔ کرلو، اوئے کرلو، توں مینوں کیہڑی گلوں سدیا فیر؟ او یار، میں نئیں جانا۔ ہاں۔ مسئلہ بہہ کے مکاؤ تے حل کرو مسئلہ یار، جیہڑا وی ہے وا، ٹھیک اے نا؟ جیہڑی اوہدی جگہ جگہ آندی آ، اوہنوں دیو وچارے نوں یار۔ میں بہہ گیا۔ ہاں۔ ہن ایہہ کہندا ہن میرا حصہ دیو۔ تے دیو نا حصہ اوہدا، بندا، صحیح گل اے یار۔ میری سن گل، اگے ایہنے سارا حصہ سوہرے نوں کھواتا۔ یار، کیہڑا میں کھوایا؟ ایویں الزام لاؤن ڈئے نیں۔ چپ کر وڈیریا، چپ کر۔ ایہدے حصے آئیاں دو دکاناں، ایہنے ویچ تیاں۔ اوئے ہوئے۔ تیری سس نوں پاؤندی تویت۔ اچھا۔ آ ویکھیں، ایتھے جھوٹ پھڑیا گیا۔ اوہ کرلو جیہا، ہن ویکھیں۔ ہاں۔ ہن توں ہے تے کرلو ایں۔ ایہہ تے کہندے ایہنوں سمجھ نئیں گی۔ ہاں۔ ہن میری گل سن۔ اوہ سس میری مری نوں تے 6-7 سال ہو چلے آ۔ اچھا، اچھا۔ اوہ قبر تے آن کے تویت پاؤندی، جھوٹ ایہہ بولدا کہ نئیں بولدا؟ جیہڑی تیرے توں دے ایہدی ضمانت۔ ہیں؟ تے میں ابے دے اگے جا کے ترلا کرنا آ۔ ایہدے کوئی 4 مرلے ہوندی اے نا حصہ۔ کنا حصہ آندا اے تے مینوں دسو۔ او یار، میں تہانوں مسئلے دا حل کردا یار۔ اساں ہیگے ویرے ست بھرا۔ اچھا، ست بھرا، ٹھیک ہو گیا۔ ٹھیک اے نا؟ 6 مرلے ساڈے کول جگہ آ۔ ہاں۔ پونا پونا مرلہ ہوندی آ۔ اچھا۔ ایہہ آ ساریاں توں وڈا۔ ہاں، ہاں۔ دکاناں ابے نے کراتیاں سن اوہدے، ایہدے ناں۔ اوئے ہوئے۔ ایہنے ویچ کے کھا گیا کلا ای۔ ہن کہندا گھر چوں حصہ دیو۔ یار، میں ایہناں دے ویاہ نہیں کرائے؟ ایہہ وی تاں پچھ، ہیں؟ ساڈی کمائی کتھے گئی؟ نہیں، اوہ نہیں کرائے۔ نہیں، میں نہیں جانا، میں نہیں جانا، میں نہیں جانا۔ میری جنانی لیا کے دیو گے تے فیر۔ میری جنانی لیا کے دیو گے تے میں جانا، میں اونی دیر تک نہیں جانا۔ او یار، راتیں سالے میرے دا مینوں فون آ گیا۔ اچھا۔ اوہنے میری اوہ کتے خانی کیتی جیہڑی کرن دا حق نہیں۔ ہن مینوں دس، میں اوہنوں کی کہاں؟ اوہنوں میں کی جواب دیواں؟ اوہنے کہنا، توں کی کیتا؟ چھڈو، آپس دی گل آپس چ رہن دیو، ٹھیک اے نا؟ پر میں نہیں جانا، میری جنانی لیان کے دین گے تے میں جانا۔ باہر تک گل چلی گئی نا۔ او رن مریدا، اٹھ کھلو۔ میں رن مریدی سہی یار، تسی جو مرضی آکھو۔ ہاں جی۔ ہتھ چ رکھو 50,000 روپیہ۔ مدد تو میں مسئلہ حل کروا دینا۔ جیہڑا ہے نا، باہر تک گل چلی گئی نا۔ تیرے ہتھ تے۔ بابا سپاری، گل تیرے ہتھ تے۔ میری سن گل۔ ہاں جی۔ تے بھراواں لڑائی چ نا، آہ کتے بلے فائدہ چکن لگے نیں۔ یار۔ ایسے تے میں تہانوں ویر، ایسے تے میں تینوں چھوٹے نوں سد کے۔ میری سن۔ اپنا گھر دا مسئلہ۔ ہاں جی۔ آپاں گھر جا کے لینے۔ فرق آئی۔ اچھا، میری گل سن، میرے نال ودھ، میرے نال او یار، تینوں کہہ تا نا بس۔ اچھا، فیر 1 منٹ میرا ہتھ چھڈیں۔ ہاں۔ اچھا، ہن تینوں 50,000 روپیہ دئیے، کتھے رکھنا؟ 50,000 ایس تلی تے رکھو، تیرا مسئلہ۔ توں مسئلہ حل کرا۔